جب زباں پر محمد کا نام آ گیا، جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب مدینے میں پہنچوں فضا گونج اٹھے، جب مدینے میں پہنچوں فضا گونج اٹھے، لوگوں شہدائے خیر الانام آ گیا۔ جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ کاش پھر حاضری کی اجازت ملے، کاش پھر حاضری کی اجازت ملے، عرض کروں آقا غلام آ گیا۔ جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ آمنت بالله صدق الله العظيم۔ ہن سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دینا، ہن سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دینال، ہن سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دینال۔ صورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، صورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، سیرت کتنی پیاری، گئے سونا اپنی آپ مثال۔ ہن سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دینال۔ ہو کوئی بستیاں تے
شہراں دا نبی میرا سوہنا نبی دو جہان دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی لاجواب رسالت ہے اوہدی لاجواب رسالت گئے اوہدی نال شان بلند و بالا ان سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دنال ہو گئے کر دے نبی جی دی پیش گوئی او پیش گوئی اج پوری گوئی آیا بن کے غادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا آیا بن کے غادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مٹ گئے شرک دے خندیرے ہویا چار چفیرے اجالا ہن سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دنال ہو میرے گھر چڑھیا آج میرا چر میرا آنگن کیا گھر گھر روشن میرے گھر آج خوشیاں آئیاں نے او ختم گئیاں تنہائیاں نے میرے گھر آج خوشیاں آئیاں نے او ختم گئیاں تنہائیاں نے مٹ گئے دکھڑے تے غم سارے مٹ گئے غم تے دکھڑے سب آیا ویڑے کملی والا ان سارے پیغمبر آلہ نہیں ریشہ حضور دینا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل ترام عزت لائیک اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے رات گئے تک اسانو اپنے مقدس کاروچ جمع ہون دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے جنہ بھائیوں نے مل کے آج دے پروگرام دے اہتمام کیتا انتظام کیتا عید اندر تعاون کیتا حصہ پایا محنت کیتی ٹائم دیتا اللہ پاک سارے بھائیوں دے کاروبار مرو جان اندر رزق اندر خیر و برکت فرمائے قرآن مجید دے جس مقام ذیشان نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتے ادھے اندر اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے آخری لمحات دا تذکرہ فرمائے اور زندگی اور موت اللہ تعالیٰ دے اختیار اندر جس طرح مولا کائنات نے فرمایا کل من علیہا فان ہر چیز مٹ جان والی ہے ختم ہو جان والی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اور باقی ذات صرف اللہ تعالی دی یہ دنیا دا نظام ہے
صرف میرے پیغمبر ہی نہیں بلکہ مصطفیٰ تو پہلا 1,26,000 پیغمبر آئے. جتنا جتنا وقت جتنا جتنا ٹائم اللہ تعالیٰ نے دیتا اس پیغمبر نے تبلیغ کی تھی، وعد و نصیحت کی تھی، پھر اللہ نے واپس بلا لیا. نبی دی زندگی پیغمبر دا اس کائنات اندر آنا بھی آل ہے، ہر پیغمبر دا اس کائنات اندر رہنا بھی آل ہے، ہر پیغمبر دا اللہ تعالیٰ دے کول جانا بھی آل ہے، اور ہر پیغمبر دا قیامت والے دن اٹھایا جانا بھی آل ہے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تو پہلا حضرت یحییٰ علیہ السلام دے بارے اندر اللہ تعالیٰ نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا. سلامتی ہوئے حضرت یحییٰ تے جدو اس کائنات اندر آئے، پھر اس کائنات اندر رہے، پھر جدو انہاں تے موت آئی اس دن بھی انہاں تے رحمت اور سلامتی. وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، اور جس دن انہوں نے اٹھایا جائے گا اس دن بھی انہوں تے اللہ تعالیٰ دی رحمت اور سلامتی. پھر حضرت عیسیٰ علیہ السلام آئے وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدْتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا. لکھاں سلام حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت تے، پھر انہاں دے دنیا تے رہن تے، پھر دنیا تو جان تے، پھر قیامت والے دن اٹھائے جانے تے. اور پھر میرے محبوب دی واری آئی تو فرمایا محبوب تسی خود کہہ دیو ان صلاتی و نسوقی و محیایا و مماتی، میری نماز، میری قربانی، میرا دنیا تے رہنا، میرا رب کول جانا کدے واسطے؟ بولو کدے واسطے؟ اللہ واسطے. اور میرے ذمے بھی عنوان لگ گئے کہ آپ دی زندگی دے آخری لمحات اللہ تعالیٰ سمجھن دی توفیق نصیب فرمائے. کچھ ہی کہہ دیو آمین. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمین عبداللہ اللہ محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا. کو کم کر دے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمین عبداللہ اللہ محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر دا نام اسم گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیری دنیا میں سونی بنا دے گا، اللہ تعالیٰ تیری آخرت میں سونی بنا دے گا. توجہ کرنا غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا بچپن بھی آلہ، میرے مصطفیٰ دی جوانی بھی آلہ، میرے پیغمبر دا بیت اللہ دا رہنا بھی آلہ.
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طیف دی وادی اندر تبلیغ کرنا بھی آلہ، میرے مصطفیٰ دا بیت اللہ چھوڑ کے مدینہ منورہ دے اندر جانا بھی آلہ، پھر مار کے بدر اندر نکلنا بھی آلہ، مار کے احد اندر نکلنا بھی آلہ، پھر بیت اللہ نو فتح کرنا بھی آلہ، میرے پیغمبر دی عبادت بھی آلہ، میرے پیغمبر دی ریاضت بھی آلہ، میرے پیغمبر دا اٹھنا بھی آلہ، میرے پیغمبر دا بیٹھنا بھی آلہ، میرے پیغمبر دا سجدہ بھی آلہ، میرے پیغمبر دا رکوع بھی آلہ، میرے پیغمبر دا قیام بھی آلہ، میرے پیغمبر دا طعام بھی آلہ۔ نوجوانوں توجہ کرنا، چلتے ہیں ویلا بھی آیا جدو اللہ تعالیٰ نے فرمایا الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی۔ اللہ تعالیٰ نے اعلان فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری خطبہ ارشاد فرمایا اور اللہ نے فرمایا سونیا آج دے دن دین مکمل ہو گیا وے، آج دے دن دین کامل ہو گیا وے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نے ایک بندے نے اختیار دیتا وے، وہ دنیا تے رہنا چاہندے تے دنیا تے رہ لوے، اپنے رب کو لے جانا چاہندے اپنے رب دے کول آ جاوے۔ اس بندے نے اللہ تعالیٰ دے کول جانا پسند کر لئے، اپنے رب دے نال ملاقاتہ پسند کر لیاں نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر دیاں کھاں برس گئیاں نے، لوکاں نے آکھیا بابا جی نو کی ہویا ہے، اے بڑھڑے بابے نو کی ہویا ہے، ابو بکر نو کی ہویا وے۔ لوگ نہیں جان سکے جو ابو بکر جان گیا، لوگ نہیں سمجھ سکے جو ابو بکر سمجھ گیا، صدیق اکبر سمجھ گئے نے۔ اللہ اپنے پیغمبرہ دے علاوہ کسی کو اجازت نہیں دیا کردا، اللہ اپنے نبیاں دے علاوہ کسی کو نہیں پوچھیا کردا۔ پھر وہ ویلا بھی آیا جدو میرے محبوب پیغمبر علیہ السلام مدینہ منورہ دے اندر ایک عورت دا جنازہ پڑھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس آ رہے نے۔ میرے پیغمبر دے سر مبارک اندر درد شروع ہویا وے، درد بڑھتا گیا حتیٰ کہ درد بخار اندر تبدیل ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں دے خجرے اندر آئے نے، ایک بیوی دے کار اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم طبیعت بڑھ دیاں، بخار ہوندیاں، طبیعت خراب ہوندیاں، اتنی میرے مصطفیٰ دی طبیعت خراب ہو گئی حتیٰ کہ نبی پاک فرمایا کر دے سن کل میں کدے کار ہونا ہے کہ نبی پاک سیدہ حفصہ دے کار اندر ہوندے، آپ فرمایا کر دے سن کل کی دی باری ہے کہ نبی پاک سیدہ ام حبیبہ دے کار اندر ہویا کر دے، آپ فرمایا کر دے سن کل کی دی باری ہے کہ نبی پاک سیدہ ام دردہ دے کار اندر ہویا کر دے، آپ فرمایا کر دے سن کل کی دی باری ہے میرے محبوب پیغمبر علیہ السلام سیدہ ام حبیبہ دے کار اندر ہوندے، آپ فرمایا کر دے سن کل کی دی باری ہے یہ میرے مصطفیٰ سیدہ زینب دے کار اندر ہویا کر دے، آپ فرمایا کر دے سن کل کی دی باری ہے۔ نبی پاک دیاں بیویاں جان گئیاں، امام کائنات اپنی مرضی دے نال کسی کار اندر رہنا چاہندے نے، ساریاں بیویاں جمع ہو گئیاں، آپس اندر مشورہ کیتا اسی نبی پاک نے اجازت دے دنیا ماں جتھے سونا مصطفیٰ چاہوے اوتھے آرام کر لوے۔ میرے پیغمبر دیاں بیویاں جمع ہوئیاں، امام کائنات دے کول آ گئیاں، آکھیا سونیاں تانوں اجازت ہے جتھے تسی رہنا چاہندے جے اپنی مرضی نال رہ لو۔ آقا فرماندے نے میرے صحابہ جی یا رسول اللہ کیا ڈر ہے؟ فرمایا مینو ایسا دے گجرے اندر لے چلو، مینو سجدہ ایسا دے گجرے اندر لے چلو، ماں ایسا تیری عظمت دے کے آکے نے، ماں ایسا تیرے مقام دے کے آکے نے، ماں ایسا تیرے مرتبے دے کے آکے نے۔ میرے مصطفیٰ نے پسند کیتے تے سجدہ ایسا دا گجرہ پسند کیتے، ادھر مصطفیٰ نے غار ثور اندر پسند کیتا، ابو بکر دی گود نو پسند کیتا، صدیق دی گود نو پسند کیتا، ادھر مصطفیٰ نے صدیق کائنات دے خجرے نو پسند کیتا۔ میرے محبوب پیغمبر چل دیاں ماں عائشہ صدیقہ دے خجرے اندر چلے گئے، تب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے جمعے والا دن آیا ہے، نبی پاک فرماندے نے میرے صحابہ 7 کمیاں دا پانی لے کے آو، 7 کمیاں دا پانی لے آندا گیا۔ میرے مصطفیٰ تشریف فرمانے آپ فرماندے نے میرے تے پانی بہایا جائے، نبی پاک دا بخار نہیں ٹوٹ رہا،
نبی پاک دا بخار زیادہ ہو رہے ہے، آپ فرماندے نے میرے تے پانی بہایا جائے۔ صحابہ کرام پانی باندھے رہ گئے، حتیٰ کہ میرے مصطفیٰ نے فرمایا بس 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 کر دے وہ، بس کر دے وہ۔ صحابہ کرام رک گئے، میرے پیغمبر دا بخار کم ہویا۔ امام کائنات خطبہ دین واسطے مسجد نبی اندر آئے، اے نبی پاک منبر تے تشریف فرمانے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے انج کر کے مسجد نبی کے اندر ہجوم بچے آوے۔ امام کائنات نے خطبہ دیتا، آقا فرماندے نے میرے صحابہ جو آپ کھانا پسند کرو اپنے غلام واسطے بھی پسند کرو، جو آپ پہننا پسند کرو اپنے غلام واسطے بھی پسند کرو۔ میرے مصطفیٰ نے دوسری وصیت فرمائی، اے میرے صحابہ یتیماں دا خیال کریا دے، غریباں دا خیال کریا دے، بیوہ عورتاں دا خیال کریا دے۔ پھر میرے مصطفیٰ فرماتے نے میرے صحابہ عورتاں دے چہرے تے تماچا نہ ماریا کرو، عورتاں دے چہرے تے تماچا مارن تو میرے مصطفیٰ نے منع فرمایا ہے۔ نالے میرے پیغمبر فرماندے نے اپنے گھر دے حق دا خیال رکھیا کرو، اپنی بیوی بچیاں دے خرچے دا خیال رکھیا کرو، اپنی بیوی بچیاں دے خرچے دا ذمہ داری تہاڈی ہے، اس چیز دا خیال رکھیا کرو۔ نالے میرے مصطفیٰ فرماندے نے میرے صحابہ اگر کسی نے بدلہ لینے، آج محمد رسول اللہ قادر نے صلی اللہ علیہ وسلم اگر کسی نے بدلہ لینے تے آج لے لوے، قیامت والے دن بدلہ دینا بڑا اوکھے، قیامت والے دن اللہ دی عدالت اندر اٹھنا بڑا اوکھے، اللہ دی عدالت اندر جواب دینا بڑا اوکھے۔ جوانوں توجہ کرنا، غور کرنا، میرے محبوب پیغمبر نے اتنی گل آکھی، ایک صحابی رسول مجمع اندر اٹھ کے کھڑا ہو گیا، انہیں آکھیا سونیاں میں تواڈے کولوں بدلہ لینا ہے۔ صحابہ کرام دیاں تے اکھاں برس رہیاں سن، کون جڑا مصطفیٰ کولوں بدلہ لین والا ہے؟ جدوں یہ جوان کھڑا ہویا انہیں آکھیا سونیاں میں تواڈے کولوں بدلہ لینا ہے، تے صحابہ کرام غصہ کرن لگے، اتنوں خیال نہیں آندا کہ نبی پاک دی طبیعت کیویں میں، ویکھ دے صحیح مصطفیٰ کنے کمزور ہو گئے نے، ویکھ دے صحیح نبی پاک کنے بیمار نے، ویکھ دے صحیح مصطفیٰ کنے منبر تے تشریف فرمانے، ایک کہندے میں بدلہ لینا ہے۔ آقا فرماندے نے میرے صحابہ نہ روکو، انہوں نہ روکو، آ میرے قریب آ جا۔ اے نبی پاک دا صحابی قریب آ گیا، آقا فرماندے نے میرے صحابہ دنیا تے بدلہ دینا بڑا آسان ہے، قیامت والے دن اللہ دی عدالت اندر بدلہ دینا بڑا مشکل ہے۔ میں محمد حاضر ہاں جڑا بدلہ لینا ہی لے لا۔ صحابی عرض کرتے یا رسول اللہ میدان جہاد دے اندر تسی صفا درست کروا رہے سو تے میں صف دے طرح اگے کھڑا سا، تسا چھڑی دے نال مینوں پیچھے ہٹایا، جدوں تسی چھڑی ماری تے مینوں بڑا درد ہویا سی، مینوں بڑی تکلیف ہوئی سی، میں بدلہ لینا ہے۔ امام کائنات نے صحابی دے ہاتھ اندر چھڑی پکڑا دیتی، میرے مصطفیٰ نے اپنا وجود حاضر کر دیتا۔ جوانوں ذرا سوچو اساں وی اپنے بھائی دا بدلہ دینے کیوں نہیں دیندے؟ اساں وی اپنے بھائیاں دے بدلے دینے نے، کسی نے باپ دا بدلہ دینے، کسی نے ماں دا بدلہ دینے، کسی نے سکے پائی دا بدلہ دینے، کسی نے گوانڈی دا بدلہ دینے، کسی نے بیلی دا بدلہ دینے، کسی نے پنڈ والیاں دا بدلہ دینے۔ اسی بدلہ کیوں نہیں دیندے؟ اسی آکھنے اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا، نبیاں دے امام حاضر ہو گئے، آپ نے انج کر کے چھڑی پکڑائیے، آقا فرماندے نے لے میرے صحابی میرے کولو بدلہ لے لا۔ جوانوں کیسا مندر ہوئے گا، صحابہ بیخدے ہونگے تے مصطفیٰ خاطر ہو گئے ہونگے۔ امام کائنات فرماندے نے بدلہ لے لا، انہیں آکھیا سونیاں انج بدلہ نہیں لینا، جدو تسی مینوں چھڑی ماری سی میرے جسم تے کپڑا نہیں سی، ہن تسی اپنا وجود آدر کیتے تے کپڑا بھی ہٹا دے وہ۔ میرے نبی پاک نے اپنے جسم تو کپڑا ہٹا دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے جسم تو کپڑا ہٹایا ہے۔ جدو صحابی نے ویکھیا مصطفیٰ نے اپنے جسم تو کپڑا ہٹایا ہے، اج چھڑی لے کے میرے پیغمبر دے قریب آ رہے ہیں، سارے صحابہ سارا مندر ویکھی جا رہے ہیں، ایک ایسا جوان ہے جڑا مصطفیٰ کولوں بدلہ لینا چاہندا ہے۔ جدو نبی پاک دے جسم دے قریب آ گیا، انہیں چھڑی پرے سٹ دیتی ہے، میرے مصطفیٰ نو اپنے جسم دے نال لا لے، نبی پاک نو اپنی باواں دے اندر کٹ کے لے لیا،
لیا میرے مصطفیٰ بھی روئی جا رہے نے صحابی بھی روئی جا رہے ہیں تے باقی ویکھن والے صحابہ کرام بھی روئی جا رہے نے اے جوانا تو تے کیا سی میں بدلہ لینے چھڑی پکڑیا پھر کیوں نہیں ہو بدلہ لیا عرض کہتے یا رسول اللہ میرے اندر کی طاقت ہے میں سونے مصطفیٰ کو بدلہ لما میں کون نہ نبی پاک کو بدلہ لین والا سونیا میں تیس وجہ تو کیا سی نبی پاک اپنے جسم تو کپڑا ٹھان گے میں نبی پاک دے جسم نو اپنے جسم دے نال لا لواں گا قیامت والا دن ہوئے گا تے اللہ میرے جسم تے جہنم دی اگ نو حرام کر دے گا جسے جسم دے نال مصطفیٰ دا جسم لگ گیا قیامت والا دن ہوئے گا اللہ نو جنت دا داخلہ نصیب فرمائے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے خطبہ دیتا آقا فرماتے ہیں میرے صحابہ میں ساریاں دا بدلہ چکا دیتے اے ابو بکر جی سونیاں کیا ڈرے فرمایا ابو بکر تیرا بدلہ قیامت والے دن میرا اللہ ادا کرے گا ابو بکر تیری عظمت دیکھے آکے نے ابو بکر تیرے شان دیکھے آکے نے ابو بکر تیرے مقام دیکھے آکے نے صحابہ کنے کے ران ہوئے ہونگے جدو میرے مصطفیٰ نے فرمایا میں ساریاں دا بدلہ ادا کر دیتے ابو بکر تیرا بدلہ قیامت والے دن اللہ ادا کرے گا حضرت صدیق اکبر دے اتنے احسان اور اتنی محبت اور اتنی وفا میرے مصطفیٰ دے پھر آپ گئے اپنے حجرے پاک اندر یہ دو عشاء دی نماز دا ٹائم ہویا حضرت بلال نے اذان آکھی اذان دے بعد جماعت دا ٹائم ہویا بلال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آئے حضرت بلال فرمان دنی الصلاة محبوب نماز دا ٹائم ہوئے لیکن میرے پیغمبر تے غشی تاری ہے آپ نے کوئی جواب نہ دیتا حتیٰ کہ بلال انتظار کر کے زارو کتار رون لگ گئے خیر ہوئے آج مصطفیٰ نے جواب نہیں دیتا ادھر بلال رون لگ گئے حضرت بلال نوے کے نبی پاک دے اصحاب رون لگ گئے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمین الحمدللہ اللہ محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو میرے محبوب پیغمبر علیہ السلام نو ہوش آیا امام کے نام دی غشی ختم ہوئیے آقا فرماندے نے بلال جی یا رسول اللہ آقا فرماندے نے بلال میرے ابو بکر نو کہنا جماعت کرام ہے ابو بکر نو آکھو جماعت کرام ہے صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین انتظار کر رہے نے امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے یا رسول اللہ میرے بابا دے اندر اتنی ہمت نہیں ہے میرے ابا جان دے اندر اتنی طاقت نہیں ہے کہ نبی پاک دے خندیاں سونی مصطفیٰ دے مسلح تے کھڑا ہو جاوے میرے بابا دا دل بڑا نرم ہے تسی عمر بن خطاب نو کہہ دے وہ میرے محبوب پیغمبر علیہ السلام فرمان دے نے ابو بکر نو آکھو جماعت کراوے ماں ایسا دوبارہ بولیاں آقا پھر فرمان دے نے ابو بکر نو آکھو جماعت کراوے سجدہ ایسا صدیقہ تیسری مرتبہ بولیاں نے آقا فرمان دے نے ایسا میں ابو بکر نو اپنی مرضی دے نال نہیں کہہ رہا میں نو میرا اللہ کہہ رہا وے محبوبہ ابو بکر نو آکھو جماعت کراوے تو کہ ان ہوا الا وحی یوحا میرے محبوب پیغمبر اپنی مرضی دے نال نہیں بولیا کر دے حضرت صدیق اکبر نے امامت کروائی ہے صحابہ اکرام پیچھے کھڑے نے ایک نماز دا ٹائم بھی ہویا جدو میرے مصطفیٰ دی طبیعت کچھ ٹھیک ہوئی ہے ادھر جماعت ہو رہی ہے ادھر حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نے مصطفیٰ نو پکڑے آوے حضرت عباس نے سہارا دیتے نبی پاک نو مسجد نبی بلے آ رہے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو لے آ رہے نے صدیق اکبر نو پتا چلیا سونے محبوب آ رہے نے حضرت صدیق پیچھے ہٹ رہے نے اپنے قدم پیچھے ہٹا رہے نے میرے پیغمبر نے اشارہ کیتا ابو بکر ٹھہر جا صدیق اکبر اٹھے ہی رک گئے میرے پیغمبر قریب آئے نے امام کائنات ابو بکر صدیق دے نال بیٹھ گئے نے میرے محبوب پیغمبر رکوع کر دینے ابو بکر رکوع کر دینے تے صحابہ رکوع کر دینے
میرے پیغمبر سجدہ کر دینے، صدیق اکبر سجدہ کر دینے، پھر صحابہ اکرام سجدہ کر دینے۔ انج کماں گا لوگوں میرے مصطفیٰ نے ابو بکر نو جماعت کرائیے، ابو بکر نے باقی صحابہ نو جماعت کرائیے، پھر چل دیاں ویلا بھی آیا جدو اتوار والا دن نے نبی پاک دے گھر دا خزانہ ختم ہو گیا، میرے محبوب پیغمبر دے گھر اندروں سب کچھ ختم ہو گیا دے۔ جدو شام دا ویلا آیا امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے رات دا خندیرہ چھا گیا، میں گوانڈن دے گھر اندر گئیاں، میں آکھیا نہیں سہیلی مینوں تھوڑا جیا تیل ادھارا دے دے، میں بعد اندر واپس کر دیاں گی، میرے سونے مصطفیٰ دی طبیعت بڑی خراب ہے، میں رات نو چراغ جلاواں گی، چراغ جلا کے محبوب دا دیدار کر دی رواں گی۔ سہیلی کولو تیل لے کے آئیاں نے، پھر ساری رات میرے مصطفیٰ دا سر پا کے سیدہ عائشہ صدیقہ دی گود اندر تے ماں عائشہ صدیقہ میرے پیغمبر دے ہاتھ نو دم کر کے تے پیغمبر دے جسم تے پھیر دیاں رہیاں، نالے دعا ماں کر دیاں رہی اللہ میرے سر تاج دی خیر ہوئے، میرے محبوب نو شفا نصیب فرما دے، میرے پیغمبر نو صحت دے دے۔ جدو سمار والا سورج چڑھے آدے جو صبح دا سورج چڑھے 12 ربیع الاول میرے محبوب پیغمبر علیہ السلام نے جدو فجر دی نماز دا ٹائم ہویا دے ادھر صحابہ اکرام نے نماز پڑھ رہے نے، صدیق اکبر امامت کرا رہے نے، میرے محبوب پیغمبر نے گھر دا پردہ ہٹایا، صحابہ اکرام دے والے ویکھیا، صحابہ اکرام نے جدو ویکھیا سونے مصطفیٰ نے تک لیا ہے، قریب سی کی صحابہ صفائی توڑ دیندے، اپنی نماز توڑ کے محبوب دے قریب چلے جاندے، میرے پیغمبر نے رکن دا اشارہ کیتا، نماز ادا کرن دا اشارہ کیتا، اے آخری دیدار ہے میرے مصطفیٰ دا۔ جدو نبی پاک نے صحابہ نو صفحہ دے اندر بیکھیا، صدیق اکبر نو امامت دے اندر بیکھیا، پھر چل دیاں در سورج چڑھے آوے، ادھر میرے مصطفیٰ فرماندے نے کوئی جائے میری بیٹی فاطمہ نو بلا کے لے آوے، وچی پنجا دیو باسیو اردا گرد آنے والے معزز مہمانو جان دیو نا بندے دی زندگی دا آخری لمحہ ہووے، ایدا دل کردا وے میں جاندیاں اپنے پتراں نو مل جاواں، میں جاندیاں اپنی تیاں نو مل جاواں، میں اپنے بیلیاں سجناں نو مل جاواں۔ آقا فرماندے نے میری فاطمہ نو بلایا جائے، ماں فاطمہ نو پیغام ملے آوے، سیدہ فاطمہ دوڑ پیاں نے، تیاں والے ہو جان دے ہو نا جدو تیاں نو ماپیاں دا پیغام مل جاوے، تیاں تے جتی بھی نہیں پاندیاں، تیاں تے ساتھ دوپٹا بھی نہیں لیندیاں، خیر ہووے آج میرے بابا نے بلائے، آج میرے ابا جان نے پیغام دیتا وے کتے جتی پاندیاں دیر نہ ہو جاوے، کتے دوپٹا اٹھاندیاں دیر نہ ہو جاوے، توجہ کرنا غار کرنا۔ سیدہ فاطمہ گے دوڑ رہیاں نے، حسنین کریمین پیچھے دوڑ دے آ رہے نے، جدو ماں فاطمہ گھر اندر داخل ہوئیاں نے میرے پیغمبر دی طبیعت نو ویکھیا، سیدہ فاطمہ فرماندیاں نے ہائے میرے ابا جان دا درد، ہائے میرے بابا دی طبیعت کی نہیں خراب ہے۔ نوجوانوں توجہ کرنا، امام کائنات نے سنیا، آقا فرماندے نے فاطمہ غم نہ کر، اج دے بعد تیرے بابا نو درد نہیں ہوئے گا، اج دے بعد تیرے بابا دی طبیعت خراب نہیں ہوئے گی، اج دے بعد تیرے بابا نو تکلیف نہیں ہوئے گی۔ ادھر سیدہ فاطمہ روئی جا رہی ہیں، نالے میرے مصطفیٰ روئی جا رہے نے، حسنین کریمین آئے نے، آقا فرماندے نے فاطمہ میرے حسن دا بھی خیال کرنا تے حسین دا بھی خیال کرنا۔ محبوب پیغمبر نے آخر اندر میرے مصطفیٰ نے ای وصیت فرمائی، لوگوں میرے اہل بیت دا خیال، میرے اہل بیت دا بولو میرے اہل بیت دا، جڑا اہل بیت نے محبت نہ کری وہ مسلمان ہو سکتا ہے، ایماندار ہو سکتا ہے۔ محبوب پیغمبر مدینہ شہر تے مصطفیٰ فرما رہے نے میرے اہل بیت دا اللہ تو انہوں مدینے لے جائے، اچھی کہو آمین، انہی آمین الپاہمیں پاسپورٹ ہی نہ بنے ذرا گج کیا کھو آمین۔ اللہ سب نو مدینے لے جائے، ایکو کام کرو تھوڑا جا صاف کر کے چلاؤ، اللہ تعالیٰ سب تے کرم فرمائے۔ مدینہ منورہ مکہ مکرمہ کیا بات ہے، اے پچھلے دنہ دے اندر الحمدللہ اللہ دا کار دی چو پھر کے آئے ہیں بیت اللہ دے اندرو مدینہ منورہ دے اندرو، اور اتنا پیارا مندر اتنا پیارا سما، اور وہ مندر بھی بڑا ویکھن والا ہوندے
جدو حاجی واپس پاکستان نکلنے لگ دے نا گڑیاں تے بیٹھتے نے تے اینج بیت اللہ دا دیدار آخری ہوندا ہے تے دیدار کردے ہیں واپس مڑدے نے تے ربا سونیا پتہ نہیں پھر تیرے گھر دا کدو دیدار ہوئے گا اللہ سب نو مدینے لے جائے مولا کرم کما بیت اللہ وقت مدینہ پھرا اللہ سب نو مدینے لے جائے کچھ کہہ دو آمین بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں کراں رج کے طواف کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف مینوں معافی عطا کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف مینوں معافی عطا مولا کرم کما بیت اللہ وقت مدینہ پھرا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا کچھ ہی کہہ دے سبحان اللہ ایک کمپنی دی اپنے شیر نے مسجد نبی اندر بیٹھ کے لکھے نے ذرا گج گیا کو سبحان اللہ مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا حاجر وانگو پھیریاں پاوا کتے صفا کتے مروہ جاوا حاجر وانگو پھیریاں پاوا کتے صفا کتے مروہ جاوا تیرا سونا ہے در تیرا سونا ہے در نہیں اس جیا گھر مولا سب نو وخا تیرا سونا کے در نہیں اس جیا گھر مولا سب نو وخا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا پھر میں جاواں پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا وہ بڑا پیارا منظر ہوندا ہے جدو نبی پاک دا روضہ سامنے ہوئی تے بندہ نالے اکھیں جو آنسو بہائے نالے مصطفیٰ تے درود پڑھتا جائے زندہ زندہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ میں عرض کر رہا سا ماں جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ آکے عرض کر دینے بابا جی اج دے بعد فاطمہ دا اٹھ کے استقبال کون کرے گا فاطمہ نو اپنے سینے دے نال کون لگائے گا سیدہ فاطمہ واسطے فاطمہ دے گھر اندر کون آئے گا حسنین کریمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سینے نال لایا حضرت حسنین کریمین کر دینے نانا جی آج دے بعد حسنین کریمین نو اپنے کندھیاں تے کون اٹھائے گا مسجد نبوی دے اندر کدے کھیلاں گے کون منبر تو اتر کے اپنے نواسیاں نو پکڑن واسطے بازار اندر جائے گا نوجوانوں توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایج کر کے نبی پاک نے میرے کندھے دے نال ٹیک لگائی ہے آپ دعاواں کر دیاں دعاواں کر دیاں
ایستا ایستا میرے محبوب پیغمبر دے ہاتھ تھلے نو آ گئے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے ہاتھ جدو تھلے آ گئے سیدہ عائشہ فرماندے نے میں جان گئی ہوں نبی پاک دنیا تو رخصت ہو گئے نے میرے محبوب پیغمبر اللہ تعالیٰ کو چلے گئے نے تے نبی پاک دا سر مبارک ماں عائشہ نے انج کر کے چار پائی تے رکھے ہے تے چلدیاں دروازے دے قریب آئیاں نے تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے با آواز بلند کھیا صحابہ کرام دی طرف اپنا رخ انور کر کے سیدہ عائشہ فرماندیاں نے انا للہ و انا الیہ راجعون مسجد نبی اندر صحابہ کرام دا جنبے خفیف سی جدو ماں عائشہ نے آکھیا انا للہ و انا الیہ راجعون صحابہ کرام دیا چیخاں نکل گئیاں صحابہ کرام زاروں کے تار ہون لگ گئے مسجد نبی دے اندر کرام مچ گیا صحابہ کرام بھی روئی جا رہے نے ماں عائشہ بھی روئی جا رہی نے سیدہ فاطمہ تدارا رضی اللہ تعالیٰ نہ بھی روئی جا رہی نے ایک دوڑنے والا دوڑ دیاں حضرت صدیق اکبر دے کھول گیا آندے اے ابو بکر اے ابو بکر اے ابو بکر حضرت صدیق فرما تیرے خیر ہے کیویں پریشان آئے انہیں آکھے ابو بکر اسی اج یتیم ہو گئے ابو بکر مدینہ اج ویران ہو گیا نبی پاک سانو چھڑ گئے اللہ تعالیٰ دے کول پہنچ گئے نے ابو بکر تیرا یار غار دنیا تو رخصت ہو گئے جوانوں جان دے ہونا جدو کسے بیلی نو پتا چلے میرا بیلی وفات پا گیا ہے جدو کسے بیلی نو پتا چلے میرا بیلی دنیا تو رخصت ہو گیا ہے پوچھیا کرو اس غم دی او دی حالت کی ہویا کر دیئے حضرت صدیق اکبر اپنی سواری تے سوار ہو گئے چل دیاں مسجد نبی اندر داخل ہوئے نے اینج کر کے حجر عائشہ صدیقہ دے اندر داخل ہوئے میرے محبوب پیغمبر علیہ السلام دے جسم مبارک دے قریب آئے نے نبی پاک دے چہرے تو صدیق نے کپڑا ہٹایا میرے پیغمبر دے رخ انور دے صدیق دی نظراں پہ گئیاں حضرت صدیق اکبر داروں کے تارون لگ گئے تے ابو بکر تو ریا نہ گیا اپنے لب میرے پیغمبر دے متھے تے رکھ دیتے نے اپنے ہونٹ نبی پاک دے متھے تے رکھ دیتے نالے میرے مصطفیٰ دا بوسا کیتے نالے فرماندے نے مینوں اللہ دی قسم ہے جدی ہاتھ دے اندر ابو بکر دی جان ہے جدے ہاتھ دی اندر ابو بکر دی جان ہے میرے سونی مصطفیٰ تے دو موتاں نہیں آ سکدیاں میرے نبی پاک تے دو موتاں نہیں آ سکدیاں امام کائنات اللہ تعالیٰ کو چلے گئے نے صدیق اکبر واپس مڑے نے انج کر کے مسجد نبی اندر آئے حضرت عمر بن خطاب نے تلوار پکڑی ہے آپ فرماندے نے خبردار جڑا بندہ آکھے گا نبی پاک وفات پا گئے عمر دا سردن تو جدا کر دے گا انج نبی پاک سانو چھڑ کے نہیں جا سکدے جدی خاطر اسی اپنے گھرانو چھوڑ دیتا جدی خاطر اپنی زمین تے جائیداداں چھوڑ دیتا جدی خاطر اسی مکہ چھوڑ کے مدینے آ گئے انج نبی پاک سانو چھڑ کے نہیں جا سکدے کوئی صحابی نہیں بول رہا کوئی صحابی اٹھ کے جواب کریم ہے صحابہ کرام نے صدیق اکبر دی طرف دیکھیا بھلا ابو بکر اج کی فیصلہ کر دینے ابو بکر اج کی آکھ دینے حضرت صدیق فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتل انقلبتم علی آقابکم جدو ابو بکر نے آکھیا افا اماتا جدو ابو بکر نے آکھیا حضرت عمر دے ہاتھ وچوں زمین ہاتھ وچوں تلوار زمین تے گر گئی جدو ابو بکر نے آکھیا افا اماتا حضرت عمر دے جسم دے اندر کپ کپی تے لرزہ تاری ہو گیا جدو ابو بکر نے آکھیا افا اماتا حضرت عمر دے وجود نے وزن اٹھانا برداشت نہ کیتا عمر بھی زمین تے گر گئے جی ابو بکر کہہ رہے ہیں نبی پاک وفات پا گئے نے پھر عمر کیوں انکار کر سکتا ہے جی ابو بکر کہہ رہے ہیں میرے مصطفیٰ دنیا تو رخصت ہو گئے نے پھر عمر کیوں اپنی دلیل پیش کر سکتا ہے جدو نبی پاک دنیا تو رخصت ہو گئے 3 دن گزر گئے نے صحابہ آمدے گئے تے میرے مصطفیٰ
مصطفیٰ تے درود پڑھتے گئے، درود پڑھدیاں 3 دن گزر گئے نے، بدھ والا دن آیا ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے حجرہ عائشہ صدیقہ دے اندر لحد دے اندر اتار دیتا گیا ہے۔ جدو نبی پاک نو لحد دے اندر اتارے آ گیا، صحابہ کرام دیا چیخاں نکل گئیوں نے، اینج کر کے حضرت بلال 4 پائی واپس لے کے آئے، حضرت انس 4 پائی واپس لے کے آئے، ماں فاطمہ نے ویکھیا، آپ فرمان دیا نے وے انس بلال نبی دیو یارو تے تسی نبی کتھے چھڑ آئے، ایسے سونے مکھڑے تائیں تے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے وے انس تے بلال تسی آکھیا کر دے سو مصطفیٰ تو جان قربان ہے، محبوب تو کر قربان ہے، اپنا تن من تن قربان ہے، آج کیویں نبی پاک نو لحد اندر اتارے آجے، کیویں پیغمبر دی قبر مبارک دے مٹی پائی جے، کیویں امام کائنات نو لحد اندر اتارے آجے، تے صحابہ اکرام دی آنکھاں برس رہیاں نے، آپ فرماتے نے بس نہ رہ گیا کجی اساڈے تے برت گیاں تقدیراں، بس نہ رہ گیا کجی اساڈے تے برت گیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھل گیاں تقریراں۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بھی روئی جا رہے نے، سیدہ فاطمہ بھی روئی جا رہی ہیں۔ جوانوں توجہ کرنا، غور کرنا، تھوڑی دیر دے بعد پتہ چلے آوے حضرت بلال نے اپنا سامان اٹھایا وے، اپنی بیوی نو آکھیا نہیں اللہ والیے چل مدینہ چھڑ کے کتے اور چلے جائیے، حج مدینے دے بازار جا رہے نے۔ صحابہ اکرام نے پوچھیا بلال کتے جا رہے ہیں وے؟ آپ فرماتے نے میرے بیلیو میں مدینہ شہر چھڑ کے جا رہے ہیں۔ آکھیا بلال مدینہ کیوں چھڑ رہے ہیں وے؟ آکھیا لوگو میں اس شہر اندر رہ کے کی کرنا وے جتھے وضوحا دا مکڑا نظر نہ آوے، واللیل دیاں زلفا نظر نہ آوے، علم نشرح دا سینہ نظر نہ آوے، جتھے میرے محبوب پیغمبر دا رخ انور نظر نہ آوے۔ بڑے بڑے صحابہ نے روکے آوے بلال مدینہ چھڑ کے نہ جا، بلال مدینہ چھڑ کے نہ جا۔ حضرت صدیق اکبر آئے نے، ہنج کر کے بادو پھیلا لینے، آکھیا بلال میں تینوں مدینیوں نہیں جان دینا۔ حضرت بلال فرماتے نے ابو بکر تو میرے پیسے پر کے مینوں آزاد کروایا سی، اگر تے میں تیرا غلام ہوں پھر میں مدینہ چھڑ کے نہیں جانا، اگر مینوں آزاد کرائے پھر میرے راستے تو اٹھ جا، میں مدینے نہیں رہنا۔ حضرت صدیق اکبر راستے تو اٹھ گئے، حضرت بلال مدینہ چھڑ گئے نے۔ اینج صحابہ نے ویکھیا میرے مصطفیٰ دی ڈاچی کسوا ہے، ڈاچی دوڑ دی پھر دیئے مدینے دیاں گلیاں اندر، اینج دوڑ دیاں مسجد نبی دے سامنے آئیے، آوازاں پہ مار دیئے میرا سونا سوار کتھے گیا، وضوحا دے مکھڑے والا کتھے گیا، واللیل دیاں زلفاں والا کتھے گیا، علم نشرح دے سینے والا کتھے گیا، کتے دوڑ دیاں حضرت صدیق دے دروازے تے جان دیئے، شاید میرا پیغمبر ابو بکر صدیق دے گھر اندر آیا ہوئے، پھر صدیق دے کرو کوئی جواب نہ ملے، دوڑ دیاں حضرت عمر دے دروازے تے پہنچیے، شاید میرا پیغمبر عمر دے گھر اندر آیا ہوئے، شاید میرا پیغمبر عثمان دے گھر اندر آیا ہوئے، پھر دوڑ دیاں حضرت علی دے دروازے تے گئی ہے، دروازے تے آوازاں مار رہی ہے، شاید میرے مصطفیٰ اپنی تھی فاطمہ دے گھر اندر آئے ہوئے، حسنین کریمین نال کھیڈن آئے ہوئے۔ صحابہ اکرام دی روئی جا رہے نے، اونٹھنی دیاں کھینچاں سنے صحابہ بیان کر دینے، اسی چارہ پاندے ساں اونٹھنی چارہ نہیں سی کھاندی، اسی پانی رکھ دے ساں اونٹھنی پانی نہیں سی پیندی، اونٹھنی نو میرے مصطفیٰ دا چہرہ چاہی دے، نبی پاک دا رخ انور چاہی داوے، جدو میرے نبی پاک دا چہرہ نظر نہیں آ رہا، اونٹھنی نالے
روئی جا رہی ہے نالے آبادہ ماری جا رہی ہے پنجاب دی ہو باسی ہو ارد گرد آنے والی ہو معزز میں مانو جتھے جانور میرے مصطفیٰ دے غم اندر ہو رہے آوے اتھے ابو بکر دا کی عالم ہوئے گا جتھے اٹھنی دا اے حال ہے اتھے حضرت عمر دا کی حال ہوئے گا جتھے اٹھنی دی اے حالت ہے اتھے حضرت عثمان دی کی حالت ہوئے گی جتھے اٹھنی دا اے عالم ہے اتھے حضرت علی نو کی نہ دکھ ہوئے گا اتھے سیدہ فاطمہ دا کی حال ہوئے گا اتھے نبی پاک دے نواسیں دا کی حال ہوئے گا 14 دن گزر گئے نے اٹھنی نے کھانا نہیں کھادا 14 دن گزر گئے نے اٹھنی نے پانی نہیں پیتا دوڑ دیاں مقام احد تے پہنچیے شاید میرے مصطفیٰ حضرت حمدہ دی قبر تے دعا کرنا ہے میں شاید میرے مصطفیٰ حضرت مصعب بن عمیر دی قبر تے دعا کرنا ہے میں جدو احد اندر میرے مصطفیٰ نظر نہ آئے اٹھنی دوڑ دیاں مقام بدر تے پہنچی ہے شاید نبی پاک آج 14 صحابہ دی قبر تے دعا کرنا ہے میں جدو بدر اندر بھی میرے مصطفیٰ نظر نہ آئے آسمان میں نگاہ اٹھائیاں نے تے زاروں کی تار نہ رو رہی ہے نالی آوازاں نکالی جا رہی ہے انجھے دوڑ دیاں ایک جناب نا اٹھنی ایک کھائی دی اندر جا کے گر گئی ایک ڈال اندر جا کے گر گئی اٹھنی غم مصطفیٰ دے اندر مر گئی جوانوں میں دسنا چاہنا وا جتھے جانوراں دا اے عالم ہے اوتے صحابہ کرام نو کنا دکھ ہویا ہوئے گا اوتے صحابہ کرام کنے روئے ہون گے اے 12 ربیع الاول ہے مدینے اندر صحابہ رو رہے نے پاکستان اندر تسی بینسریاں نکال کے موٹر سیکلاں دیاں ریساں لگا رہے ہو 12 ربیع الاول ہے مدینے اندر غم چھا گیا پاکستان دے اندر ریڑیاں تے مدینے دا نمونہ بنا کے پھر دے ہو پاکستان دے اندر گھوڑا نکال دے ہو پاکستان دے اندر کیک کٹ دے ہو صحابہ کرام تے روندے رہ گئے کوئی صحابی مسکرایا نہیں ہے کوئی صحابی خوش نہیں ہویا بلکہ اگلا سال آیا حضرت عثمان روئی جا رہے نے پوچھن والے نے پوچھی عثمان کیوں رو رہے ہو آخیا سوال کرنے والے آج دے دن میرے مصطفیٰ دنیا تو رخصت ہوئے سے آج دے دن آمینہ دلال وفات پا گئے سے صحابہ بیان کرتے ہیں لوگوں جدو نبی پاک مدینے اندر آئے سے اس تو بڑا خوشی والا دن کوئی نہیں جدو مصطفیٰ وفات پا گئے اس تو بڑا غم والا اللہ اکبر جدو میرے پیغمبر دنیا تو ٹر گئے اس تو بڑا پھر صحابہ تے غم والا دن نہیں تو جدو مصطفیٰ مدینے آئے سن اس تو بڑا کوئی خوشی والا دن بھی مدینے اندر نہیں آیا اے 12 ربیع الاول دی صحیح اور سچی تصویر ہے کہ صحابہ تے صحابہ آپ دی اونٹھنی جیدے تے مصطفیٰ سوار ہوندے سن وہ اونٹھنی بھی نبی پاک دی جدائی برداشت نہیں کر سکی میرے دوستو بھائیو بزرگو زندگی انج گزارو جمی نبی پاک اور آپ دی اصحاب نے گزاریے اگر دین تو ودو گے پھر بھی وبال جہنم بڑھو گے اگر دین کاٹا کرو گے پھر بھی تواڈی زندگی لئی اور آخرت لئی پریشانی دا سبب بنے گا اس واسطے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو جو چیز مصطفیٰ نے دے دی تھی انہوں لے لو جدے تو مصطفیٰ نے منع فرما دی تھا رک جاؤ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر دعوانا ہاں دعا دے بعد انشاءاللہ سارے دوستان نے کھانا کھا کے جانا ہے کھانے تو بغیر کوئی دوست نہ جائے کھانا انہاں کو کھانا ہے تو انشاءاللہ جتیاں اپنیاں پانی اے گلیا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا
لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑھے ظاہر باطن گناہ معاف فرما۔ اللہ سونیاں سی تیرے گنہگار بندے، سیاکار بندے، خطاکار بندے، مولا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما، مولا جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما۔ یا اللہ قی بلال صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما۔ اللہ اس مسجد دی انتظامیہ ذمہ داران معاونین اللہ سب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما۔ جنہ بھائیاں نے آج دے پروگرام دے تمام انتظام کیتے اللہ انہ بھائیاں نو دنیا آخر دی کامیابی نصیب فرما۔ یا اللہ ساریاں نو بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما، مدینہ منورہ دیاں زیارتہ نصیب فرما۔ الہ العالمین بیماروں شفائے کاملہ جل نصیب فرما، بے اولادانو نیک نرینہ اولاد نصیب فرما۔ مولا سونیاں جو منگے عطا فرما، جو نہیں منگے ساڑے واسطے بہتر ہے اللہ تو جاننے بن منگی عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریاتہ اجمعین۔